اج دا ایہہ پروگرام دو حوالیاں نال مخصوص ہے۔ اک تے استاد محترم نصیر بلوچ صاحب دی یاد وچ ہے، دوسرا ماں بولی پنجابی دے حوالے نال ہے۔ پہلے کوئی شعر میں استاد محترم نصیر بلوچ صاحب دے حوالے نال پڑھساں کہ کوئی آکھو یار نصیر نوں ہک پھیرا پاوے، کوئی آکھو یار نصیر نوں ہک پھیرا پاوے، ہوئیاں لکھتاں نیں کرنوٹیاں ہتھ ویکھی جاوے۔ اور پئیاں نظماں نیں کرلاندیاں اک نظر بھواوے، ہوئے مصرعے ڈانواں ڈول نیں مڑ ٹیکاں لاوے۔ اور گئیاں وسر بحراں ساریاں آ یاد کراوے، گئے اجڑ پجڑ کھیت اوہ جیہڑے ہن نئیں ساوے۔ اور اوہ چانے پاؤندے بھار نیں جیہڑے رب چواوے۔ ایہہ پیڑ نصیرا روگ اے پئی کلیا کھاوے۔ اور ایہہ روگ اے ڈاڈھا تکڑا، اینوں کون پچاوے؟ پیا تینوں رووے ہر کوئی، دکھ کون ونڈاوے؟ کد مڑسیں اپنے دیس تے کجھ بول فقیرا، کد مڑسیں اپنے دیس تے کجھ بول فقیرا، میں تیرے باجھوں ککھ نہیں میرے ڈھول نصیرا۔ اور ماں دے نال ہی مر نہ جاوے، بھج پنجابی بول، پچھے دے پچھتاوے نالوں اج پنجابی بول۔ اور ماں بولی نوں جیکر عاصم زندہ رکھنا ہے، گھر وچ اپنے بالاں دے نال رج پنجابی بول۔ اور ماضی دے وچ بولی جنہاں حال پنجابی بولن، ہر اک تھارے ہر اک دے اوہ نال پنجابی بولن۔ اور ماں بولی دی بالاں نوں میں ایہہ جیہی گڑھتی دتی، میرے نالوں چنگی میرے بال پنجابی بولن۔ مہربانی، تسی جھنگ چنیوٹ توں ہٹ کے وی چلو کسے نے داد دتی ہے وی، تہاڈا شکریہ۔ امجد صاحب دا حکم ہے، ایہہ نہ ہووے وی نہ انہاں دی گل مناں، توں انج چھک کے پچھاں کر لوے۔ اک نظم دا حکم ہے جی کہ ایہہ دکھ نکھٹے اونترے ہوئے دھیاں نال جوان، مینوں ویہڑا کھاون آوندا، مینوں گھر لگے گستان۔ گل سننی اماں میریے، میں کھیڈن نال سہیلیاں، جد گھر چوں نکلاں باہر، مینوں جھاکے پاؤندے یار دے، مینوں ہک دے دسن چار۔ اور گل سننی اماں میریے، میں پنگری بیری وانگراں، پر لگے نہیں سن بیر۔ ہالی لگری کچا بور سی، گھر وٹیاں لگا ڈھیر۔ اور گل سننی اماں میریے، میں چرخہ چلھے گھتیا، میں آپ تروڑی مال، میں آپے آٹا ڈولیا، میں آپے بھوگے کال۔ اور گل سننی اماں میریے، میں سوہرے گھر نہیں جاونا، نہ کھڈی چاڑھیں کھیس، مینوں دھکا دے نہ امبڑی، مینوں رہن دے پیکے دیس۔ اور گل سننی اماں میریے، میں بوکھر پھیری چونترے تے ہجھ بیٹھیاں لیکھ، میرے اندر بھبھڑ اڈدی، میرے اندر وڑ کے ویکھ۔ اور گل سننی اماں میریے، گل سننی اماں میریے، میرے اتھرو کچے کاٹھ دے تے پلکاں میکھاں وانگ۔ گل سننی اماں میریے، میرے اتھرو کچے کاٹھ دے تے پلکاں میکھاں وانگ، مینوں برہیوں سولی چاڑھیا، میرے سینے دے وچ سانگ۔ اور گل سننی اماں میریے، مینوں ویہڑا اکھیں گھوردا، مینوں چھبیاں دیوے کدھ۔ گل سننی اماں میریے، مینوں ویہڑا اکھیں گھوردا، مینوں چھبیاں دیوے کدھ۔ میں تیرے نال سبوتڑی اج ہو گئی ادھو ادھ۔ اور گل سننی اماں میریے، جد سرگی گھتیا ریڑکا تے چاٹی کردی وین، میرے دل نوں سنھاں لگیاں، میرے چوری ہو گئے نین۔ اور گل سننی اماں میریے، میرے اندر چنگاں پھٹیاں، جیوں توے تے چڑھدی جنج۔ مہربانی، بہت شکریہ۔ گل سننی اماں میریے، میرے اندر چنگاں پھٹیاں، جیوں توے تے چڑھدی جنج۔ مڑ عاصم اکھیں لڑھیاں، میری بجھے کیہڑا ہنج۔ اور گل سننی اماں میریے، گل سننی اماں میریے، میرے اندر چنگاں پھٹیاں، جیوں توے تے چڑھدی جنج۔ مڑ عاصم اکھیں لڑھیاں، میری بجھے کیہڑا ہنج۔ اور گل سننی اماں میریے، ایہہ دکھ نکھٹے اونترے، ہوئے دھیاں نال جوان۔ مینوں ویہڑا کھاون آوندا، مینوں گھر لگے گستان۔ مہربانی۔ تیری اکھ کاسنی دی گل نہیں ہلاونی، نی اساں تیرے بت دی ایہہ چھکی تصویر نی۔ تیری اکھ کاسنی دی گل نہیں ہلاونی، نی اساں تیرے بت دی ایہہ چھکی تصویر نی۔ چھکی تصویر نی۔ ایہہ بوہڑ دیاں پتراں دے مڈھاں نال گولڑاں نوں کھا کے پکھیرواں وٹائی جدوں چوگ نی، تے اودراں دے ماریاں پکھیرواں وچاریاں دے چنج اتے گیت سی۔ مہربانی۔ اودراں دے ماریاں پکھیرواں وچاریاں دے چنج اتے گیت سی۔ چنج اتے گیت سی۔ نی تیری سوہنی ٹور دے، نی سرو دیاں بوٹیاں دے لک دے ہلاریاں نے جان کڈھ لئی اے، نی جیٹھ دے مہینے وچ اڈدے کبوتراں دی، اڈدے کبوتراں دی اکھ پڑھ لئی اے۔ نی جنہاں تیرے روپ نوں ایہہ سفنے چ تکیا، نی کھڑے ہوئے مکھڑے توں انج پیا جاپدا کہ سوکے دیاں ماریاں نی فصلاں نوں لگیا اے پانی جیویں نہر دا۔ پانی جیویں نہر دا۔ نی پوہ دے مہینے وچ ساری رات جاگ کے تے چودھویں دے چن نال گلاں روے کردا، نی سینے تے سوا کے سویر دی اڈیک وچ، سویر دی اڈیک وچ کتے نے انیندرے، اکھاں دیاں لالیاں ثبوت میرے کول نے۔ مہربانی۔ ثبوت میرے کول نے۔ باسمتی چاولاں دی باس جدوں کھلرے تے آنڈھیاں گوانڈھیاں دے ہاں جاوے چیردی، کسے مٹیار دے اوہ سنگ وچوں لہندیاں پولیاں گراں وانگوں تیرے سوہنے ہاسیاں دی گاہ پئی ہوئی اے۔ گاہ پئی ہوئی اے۔ نی تیرے نال ٹردے اوہ بولدے پچھاویں دی، نی جس دے دیدار لئی آلھنے چوں ڈگ کے تے بوٹ مر گئے نے۔ بوٹ مر گئے نے۔ اوہ چڑیاں نمانیاں دے سپاں دیاں شوکراں توں ڈریاں سی جیہڑیاں، ہرکھاں دی ماری اس تتڑی اڈیک ساڈے دل دی بھڑاس نوں ایہہ ہاواں نال ٹھاریا۔ ہاواں نال ٹھاریا۔ نی ساون دے مہینے وچ مستے بدلاں دی اکھاں دیاں ریتاں نوں ایہہ انج دا تروکیا کہ سڑدے پتھلاں اتے مینہ وس گئے نے۔ مینہ وس گئے نے۔ تے راہندا اس تھل نوں تریل ٹھار چھڈنا اے، ایہہ کلے دی کرومڑی تے تھاں مار چھڈنا اے۔ مہربانی، شکریہ، مہربانی۔ کدوں میں الیکساں ایہہ کھچرے وسیب دے فسانیاں توں ہٹ کے، رل گئے جواں دیاں بوٹیاں دے قصڑے، نویاں نکور جیہاں نظماں چ بیلیا۔ کدوں میں الیکساں ایہہ کھچرے وسیب دے فسانیاں توں ہٹ کے، رل گئے جواں دیاں بوٹیاں دے قصڑے، نویاں نکور جیہاں نظماں چ بیلیا۔ اور کدوں میں الیکساں ایہہ وناں اتے لگے نیں جو عمراں توں بور وے۔ کیویں میں وکھاواں تینوں شعراں چ پرو کے، ایہہ سکھنیاں وناں دیاں کچھڑاں دے ہوٹھاں اتے چپ دے تروپے نال سیتے ہوئے گیت وے، ایہہ ویناں رنگے گیت وے۔ چپ دے تروپے نال سیتے ہوئے گیت وے، ویناں رنگے گیت وے۔ اور کدوں میں الیکساں ایہہ پپلاں دے سینیاں چ ہرکھاں دی پیڑ وے، اڈ گئے پکھیرواں دے مڑ کے نہ آن دی۔ اور کدوں میں الیکساں شریاں دیاں کلیاں چ مڑھیاں تویتاں دے اوہ مک گئے رواج نوں۔ جیٹھ دے مہینے وچ گھراں چ گھتیاں اوہ کچیاں لسوڑیاں دے دیسڑی اچار نوں۔ کدوں میں الیکساں شریاں دیاں کلیاں چ مڑھیاں تویتاں دے اوہ مک گئے رواج نوں۔ جیٹھ دے مہینے وچ گھراں چ گھتیاں اوہ کچیاں لسوڑیاں دے دیسڑی اچار نوں۔ ہاکراں مریندیاں جوار دیاں راکھیاں دے ہتھ چ کبھانیاں دے ولیاں تروڑیاں توں چڑیاں دے خوف نوں۔ نئیاں اتے ٹنگیاں اوہ کہہ دیاں بھانڈیاں نوں وگیاں سروچیاں توں کرنے نتارڑے کہ باک دیاں واسیاں دے کیہ جیہے سچج نے۔ مہربانی، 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 بہت شکریہ۔ مہربانی، مہربانی بھٹی صاحب، مہربانی بھٹی صاحب۔ کدوں میں الیکساں شریہاں دیاں، کلیاں چ مڑھیاں تویتاں دے، اوہ مک گئے رواج نوں۔ جیٹھ دے مہینے وچ گھراں چ گھتیاں اوہ کچیاں لسوڑیاں دے دیسڑی اچار نوں۔ ہاکراں مریندیاں جوار دیاں راکھیاں دے، ہتھ چ گھبانیاں دے ولیاں تروڑیاں توں چڑیاں دے خوف نوں۔ نیاں اتے ٹنگیاں اوہ کہہ دیاں بھانڈیاں نوں، وگیاں سروچیاں توں کرنے نتارڑے کہ باکھ دیاں واسیاں دے کیہ جیہے سچج نیں۔ اور کدوں میں الیکساں، کدوں میں الیکساں سجیاں کچاویاں چ بیٹھیاں مسافراں دے ٹرے جاندے قافلے دے اٹھاں دیاں ٹلیاں دی تھلاں وچ ٹون ٹون۔ کدوں میں الیکساں سجیاں کچاویاں چ بیٹھیاں مسافراں دے ٹرے جاندے قافلے دے اٹھاں دیاں ٹلیاں دی تھلاں وچ ٹون ٹون۔ رات دے ہنیرے وچ بولدے بلوچ دے اوہ سنگ وچوں نکلے آواز پورے سر وچ، سراں وچ گائی جاوے ہیر تیری وارثا۔ سراں وچ گائی جاوے ہیر تیری وارثا۔ کدوں میں الیکساں کھراس اتے پیسے ہوئے مہین نکے آٹڑے دی مٹی دی کنالیاں چ گنھی ہوئی تون دیاں روٹیاں تندور دیاں تتیاں بھڑوک کے کھوہ دی نثار اتے کچیاں پیازاں نال رج کے تے کھانیاں۔ مہربانی، بہت شکریہ، مہربانی، بہت مہربانی، مہربانی، مہربانی۔ کدوں میں الیکساں کھراس اتے پیسے ہوئے مہین نکے آٹڑے دی مٹی دی کنالیاں چ گنھی ہوئی تون دیاں روٹیاں تندور دیاں تتیاں بھڑوک کے کھوہ دی نثار اتے کچیاں پیازاں نال رج کے تے کھانیاں۔ اور کدوں میں الیکساں مکیاں پنجاب چوں ثقافتاں پرانیاں، دس کاں ویہانیاں۔ بہت شکریہ۔